کدی دے در اتے آیا ہی نہیں، اور تو کدی دے در اتے آیا ہی نہیں، چھپ کے پیار نہ بلایا ہی نہیں، اور میں بغی جتے پنگی تے چور بندیا یاری دلوں دلوں رب نال ایتھوں نہیں، یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا، ذکر پروردگار دا نہ چھوڑ بندیا۔ خفیہ ذکر جڑا نا بیٹا ادھر ویکھو، یہ مطلب یہ نہیں کہ قبرستانہ جو ٹر جاؤ، یہ مطلب یہ نہیں کہ چلے جا کے کٹو، موٹر سائیکل چلاتے آئے ہو نا، اور تسی موٹر سائیکلاں دے واپس جانا ہے، یا حیو یا قیوم برحمتک استغیث لا حول ولا قوۃ الا باللہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ موٹر سائیکل چلاندہ کلا پڑھتا رہا کر، اسی طرح جمع فرما دیں۔ حضرات ذی وقار، سر و حیات الصالحین، اج میں اللہ دی توفیق نال اللہ دے جڑے نیک بندے گزرے نے نا مقربین، انہاں دی زندگی دا جڑا خاص راز میں دریافت کیتا ہے وہ میں تہاڈی خدمت اندر پیش کرنا ہے۔ اگر کوئی بندہ چاہتا ہے نا کہ اللہ مینوں بھاگ لا دے، اللہ مینوں خیر پا دے، اللہ پاک میرے غماں چ بھی لذت رکھ دے، طمانینت، روحانیت اور خیر اللہ مینوں عطا کر دے، وہ دے واسطے یہو کچھ ہی ہے جو میں ہن بیان کر لگا۔ اگر بیٹھیاں بیٹھیاں سمجھ آ جائے تو بہت بڑی خوش نصیبی ہے، ورنہ 20 سال بعد بھی اگر گل سمجھ آئے تو گل یہو ہی ہے جڑی میں اللہ دی توفیق نال تواڈے سامنے بیان کرنی ہے۔ رسول پاک علیہ الصلوۃ والسلام دی بھی حدیث پاک ہے، اور قرآن پاک دی جڑی میں آیت پڑھی ہے، یہ دے ایک لفظ تے میں چند گزارشات کرنی چاہنا۔ اللہ پاک نے حکم فرمایا ادعوا ربکم تضرعا وخفیہ، یہ جڑا لفظ ہے نا خفیہ، یہ ذرا تسی دے نشین فرمانا ہے، یہ بار بار بولدے رہنا تاکہ تمہیں بات اچھی طرح سمجھ آ جائے۔ الہ العالمین نے فرمایا ادعوا ربکم تضرعا انج نہیں، سارے بولو نا ادعوا ربکم تضرعا خفیہ، پکارو تم اپنے پروردگار کو، پکارو تم اپنے پالنے والے رب کو، روٹی بوٹی اور عزت دینے والے رب کو، تضرعا گڑ گڑا کر۔ انج نہیں ہونا چاہیے کہ بندے نے اللہ کے ہاتھ چکے نے، کدی وہ سجے بہندا ہے، کدی کھبے بہندا ہے، کدی اتنے بہندا ہے، کدی تھلے بہندا ہے۔ میرے نال ویکھیو، جڑا ہاتھ چک کے کھبے سجے بہندا رہندا ہے نا، وہ ساری زندگی نامراد ہی رہندا ہے تے وہندا ہی رہندا ہے۔ اللہ پاک دے کولوں جدوں منگنا ہے، پہلی گل ہے تضرعا، گڑ گڑا کے منگنا ہے، کھڑے پہ کے منگنا ہے، رو کے منگنا ہے، اور ترلے دے نال چمٹ کے اللہ تبارک و تعالیٰ دے کول منگنا ہے۔ تو فرمایا ادعوا ربکم، اپنے درویشاں، اپنے بابیاں، اپنے ملنگاں، غیراں نو نہ پکارو، اپنے اللہ کو دعا کرو تضرعا گڑ گڑا کر۔ اگر فرمایا تضرعا خفیہ، اور چھپ کر، پوشیدہ، تنہائی میں۔ اے جڑا لفظ ہے نا خفیہ، یہی راز ہے۔ جس بندے دا خفیہ ٹھیک ہے نا، خفیہ معاملے ٹھیک نے، اللہ تبارک و تعالیٰ جنت جان تو پہلے اس بندے نو اپنی جنت کی خوشبو دی پہلی قسط عطا فرما دیتے۔ اور جہاں خفیہ ٹھیک نہیں نا، میرے نال ویکھو، خفیہ شرارتاں کردا ہے، خفیہ سازشاں کردا ہے، خفیہ گناہ کردا ہے، خفیہ بغاوت کردا ہے، کلا کنڈا لا کے، لاک لا کے، علیحدہ بہ کے بدی بدکاری اس طرح دے معاملے کر کے اگر وہ سکون محسوس کردا ہے، خسرت دنیا والآخرہ، سمجھ لو دنیا بھی برباد ہو گئی اور آخرت بھی برباد ہو گئی۔ تو میرے پیارے بھائیوں، سر و حیات صالحین، اللہ دے نیک اور مقرب بندیاں دی زندگی دا راز ہے جے اپنی خفیہ زندگی ٹھیک کریے، اپنی خفیہ زندگی چ اللہ دی محبت لے کے آئیے۔ تو انہوں نے رسول پاک علیہ السلام دی صحیح حدیث سنانا، ذرا توجہ فرمانا۔ آپ نے فرمایا من استطاع منکم ان یکون له خبء من عمل صالح فلیفعل، بڑی قابل توجہ حدیث، اور ہو سکتا ہے کئی ساتھیاں واسطے نئی حدیث ہوئے۔ آپ علیہ السلام نے فرمایا میرے صحابہ اور مسلمانوں، جنہ وقت چلتا جے
ਜਿੰਨਾ ਬਸ ਚੱਲਦਾ ਜੇ, ਜਿੰਨਾ ਬਸ ਚੱਲਦਾ ਜੇ, ਆਪਣੇ ਨੇਕ ਅਮਲ ਛੁਪਾ ਕੇ ਕਰਿਆ ਕਰੋ, ਤਨਹਾਈ 'ਚ ਕਰਿਆ ਕਰੋ, ਕਿਸੇ ਨੂੰ ਨੇਕ ਅਮਲਾਂ ਦੀ ਹਵਾ ਨਾ ਲੱਗਣ ਦਿਆ ਕਰੋ। ਰੱਬ ਤੁਹਾਨੂੰ ਬੜੀ ਖੈਰ ਪਾਏਗਾ। ਫਰਮਾਇਆ ਜੇ ਆਪਣੀਆਂ ਨੇਕੀਆਂ ਲੁਕੋ ਸਕਦੇ ਹੋ ਤੇ ਲਾਜ਼ਮੀ ਲੁਕੋਵੋ। تو میرے پیارے بھائیوں، اس وقت ساڈا مسئلہ بے روزگاری نہیں، بیٹا ذرا توجہ فرمانا، میں کسی نتیجے تے پہنچنا چاہنا۔ بے روزگاری مسئلہ نہیں، اگر ساڈے خفیہ معاملے ہو جان نا اللہ تعالیٰ دی حیا والے تے اللہ ککھاں دی کلی چ بھی وہ لذت عطا کر دیندے نے جڑی لذت بادشاہاں نوں محلہ اندر بھی نصیب نہیں ہوتی۔ بھوک ساڈا مسئلہ نہیں، ویزا ساڈا مسئلہ نہیں۔ کئی بچے سمجھتے ہیں دبئی ٹر گیا، سعودیہ ٹر گیا، یورپ ٹر گیا، یو کے ٹر گیا، مسئلے حل ہو جانے۔ نہیں بیٹا، روندے نے اتنے بھی لوگ۔ کئی نے یہ دن بنایا کہ میں 18,000 لینا تنخواہ، جس دن میری تنخواہ ہوئی نا 38,000 اس دن وارے نیارے ہو جانے نے۔ اور بھائی میں بڑے بڑے 38 لاکھ لین والے بھی روندے ویکھے نے، بے قرار ویکھے نے۔ اینا چیزاں کا بندہ نہیں رجدا۔ تو جی گل انشاءاللہ میں نیڑیوں ختم کرنی ہے، چونکہ میں کہ لمبے سفر تو آیا، لمبے سفر تے جانا ہے۔ سبق دی طرح میں پھر گزارش کراں گا تانوں بیٹھے گل سمجھ آ جائے، اس تو بڑی کامیابی کوئی نہیں۔ پاویں 20 سال لگ جانے گل سمجھن اندر، کامیابی دا سرا بھی ہے وے، انتہا بھی ہے وے، آغاز بھی ہے وے۔ جس بندے دی زندگی اندر 4 اعمال خفیہ آ جاندے نے نا، مل کے بولو کنے؟ بالکل اس طرح بیٹھو جویں کلاس اندر بیٹھے ہو، سارے بولو کنے؟ 4 اعمال خفیہ جس بندے دی زندگی اندر آ جاندے نے، اللہ تبارک و تعالیٰ اس بندے نو دین و دنیا اور آخرت دے سارے خزانے عطا فرما دیتے ہیں۔ تو ہن میں بلا تاخیر 4 نیک اعمال تہاڈے سامنے بیان کرنا، تے گل سنو میرے نال ویکھو، ضد نہیں کرنی۔ جدوں آ جانے نے لفظ خفیہ، ادوں تسی سارے اللہ پاک دی توفیق دے نال بولنا ہے۔ سنو اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا۔ اللہ فرما رہے ہیں، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، فرمایا ادعوا ربکم تضرعا سارے بولو گے تو میں شروع کرنا ہے۔ فرمایا ادعوا ربکم تضرعا خفیہ۔ اگر کوئی پوچھے آج سیرت النبی اندر کی سن کے آئے ہو، تسی کہنا ہے خفیہ۔ خفیہ سازشاں نے ستیہ ناز کر دیتا ہے، خفیہ گناہاں نے جوانیاں برباد کر دیتی ہیں، خفیہ شرارتاں نے زندگی جڑی ہے جہنم بنا دیتی ہے۔ فرمایا ادعوا ربکم تضرعا وخفیہ انہ لا يحب المعتدین۔ اللہ پاک نو تضرع دے نال پکارنا تے خفیہ پکارنا۔ ریاکار بندے تہاڈا رب پسند نہیں جے کردا، جڑے مصنوعی لباس اوڑھ لیندے نے، لوکاں سامنے شریف بن جاندے نے، لوکاں سامنے نیک بن جاندے نے۔ ادھر ویکھو، لوکاں سامنے بڑی مٹھی زبان رکھدے نے تے کنڈے لا کے بدماشیاں کردے نے، لاک لا کے بدماشیاں کردے نے، اپنے بارے شرارتاں کردے نے، اپنے پیاریاں بارے شرارتاں کردے نے۔ فرمایا برباد ہو گئے، دنیا آخرت تباہ ہو گئی۔ فرمایا ادعوا ربکم تضرعا وخفیہ انہ لا يحب المعتدین۔ اللہ پاک نو ریاکار لوگ پسند نہیں جے، چیخن چلان والے لوگ پسند نہیں جے۔ آؤ میرے بھائیو، سب نالوں پہلا عمل جے چاہنا رب تینوں برکتاں دے، بہاراں دے، سیرت النبی کانفرنس دا پہلا پیغام اے خفیہ ذکر کریا کر، خفیہ دعاواں کریا کر، خفیہ وظیفے پڑھیا کر، خفیہ رب رب کریا کر۔ کلا بہ کے کنڈا لا کے کوئی نکر مل کے، پر جویں کہ بچہ بلک بلک کے اپنی ماں نو پکاردا ہے، میں بلک بلک کے اپنے رب نو پکاریا کر۔ اللہ فرماتے نے بندے جدوں کلا بہ کے میریاں شرماں تے میرے تے آساں امیداں رکھ کے میرا کنڈا کھڑکانا ہے تے میں اپنی قدرت دے نال تیرے ناممکن مطالبے اپنی رحمتاں ناممکن بنا دینا۔ سنو لوگو، خفیہ آوازاں مارن دا رب نو کی فائدہ ہے؟ فرمایا کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربہ نداء خفیا۔
زکریا علیہ السلام موسم ٹوٹ گیا بڑھاپا آ گیا تے اللہ پاک نو خفیہ آوازاں مار دے نے آدھے یا اللہ بس ہو گئی ہے تے بڑا چاہے پتر دے دے بیٹا دے دے خفیہ اللہ نو بلا رہے نے چھپ چھپ کے اللہ نو بلا رہے نے فرمایا فنادته الملائکۃ وهو قائم یصلی فی المحراب محراب اندر کلے نماز میں پڑھ دے نے اللہ پاک نے فرشتیاں دے ذریعے بشارتاں دے دتیاں نے تانوں اسی پاک باز بیٹا عطا کران گے تانوں اسی یحییٰ عطا کران گے خفیہ رو رو کے ساڈے کولوں منگ دیو پے اسی نیاب سوغات عطا کران گے یحییٰ بیٹا تہاڈا ہوئے گا تے نبی ساڈا ہوئے گا در در دے تکے نہ کھایا کرو بچیاں نو لے کے بابیاں ملنگا کو نہ جایا کرو بچیاں نو لے کے کھبے سجے نہ جایا کرو مصلے بچھا کے گھراں دے اندر خفیہ اپنے رب نال کلام ملایا کرو اللہ پاک نے ممکن مطالبے بھی خفیہ پکار دی وجہ تو ممکن بنا دیتا ہے تے سارے ذرا مل کے مینوں سبق سنا دیو ادعوا ربکم تضرعا نہیں ادعوا ربکم تضرعا خفیہ انہو لا يحب المعتدین اللہ ریاکاراں نو پسند نہیں جے کردا اللہ کھوکھلیاں بندیاں نو پسند نہیں جے کردا حضرات دی وقار جس دودھ دے اندر کریم نہ ہوئے جس دودھ دے اندر ملائی نہ ہوئے جس دودھ دے اندر جان نہ ہوئے اس دودھ پین دے نال نقصان دے ہوندا معدے خراب دے ہوندے نے پر جسم نو تقویت نہیں ملدی اسی طرح جس بندے دے اندر خفیہ اللہ دا حیا نہ ہوئے جس بندے دی تنہائی اندر اللہ دا ذکر نہ ہوئے اللہ پاک اس بندے دی زندگی دا دیوا ہی بجھا دیتا ہے اچھا جی خفیہ ذکر جڑا ہے نا بیٹا ادھر ویکھو یہ مطلب یہ نہیں کہ قبرستانہ جو ٹر جاؤ یہ مطلب یہ نہیں کہ چلے جا کے کٹو موٹر سائیکل چلاتے آئے ہو نا اور تسی موٹر سائیکلاں سے واپس جانا ہے یا حیو یا قیوم برحمتک استغیث لا حول ولا قوۃ الا باللہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وهو على كل شيء قدیر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر موٹر سائیکل چلاندا کلا پڑھدا رہیا کر سائیکل چلاندا پڑھدا رہیا کر اب بستر تے جا کے لیٹنا ہی نا جتنی دیر تک نیند نہ آئے اتنی دیر تک کوئی نہ کوئی کلمہ پڑھدا رہیا کر اینی طاقت جے ملتانیوں خفیہ ذکر دے اندر رب کائنات دے پیارے پیغمبر نے فرمایا روایت صحیح بخاری دے اندر ذرا ماحول اندر بہار پیدا کرو جناب محمد اللہ فرماندے نے جڑا بندہ کلا بیٹھ کے رب رب کردا ہے سبحان اللہ پڑھدا ہے الحمدللہ پڑھدا ہے رب دا ذکر کر کے آندا ہے اللہ تیرے جیا پاک کوئی نہیں میرے جیا پلید کوئی نہیں اللہ تیرے جیا بڑا کوئی نہیں تے میرے جیا نیواں تے نکما کوئی نہیں فرمایا رب دا ذکر کردا کردا انج مچھر دے پر دے برابر اودیاں کھانجاں سوا جاندے نے ففاضت عینا خفیہ ذکر پیا کردا ہے کلا ذکر پیا کردا ہے تے اکھاں دے اندر دے مچھر دے پر دے برابر آنسو آ گیا ہے نبی پاک نے فرمایا ہے دی سب نالوں چھوٹی شاباشی ہے کل قیامت والے دن اللہ ایسے بندے نو اپنے عرش دا سایہ عطا کر دے بھائی جانے جی میں تانوں صاحبان نظر آ رہے ہیں نا میرے ال ویکھیا جے اوے جی خفیہ ذکر دے نال کل قیامت والے دن عرش دا سایہ مل سکدا ہے نا تے پھر ملتان اندر تینوں طمانینت دا سایہ بھی خفیہ ذکر دی برکت نہ ملے گا روحانیت دا سایہ ملے گا سعادت دا سایہ ملے گا برکت دا سایہ ملے گا میرے نوجوانوں ساڈا سب نالوں بڑا پرابلم ہے جے تو خفیہ فیس بک دا گندا استعمال کرنا ہے تو خفیہ یوٹیوب دا گندا استعمال کرنا ہے تو خفیہ نیٹ دا گندا استعمال کرنا ہے تو خفیہ ذکر دی جگہ تے اے ناچ گانا نغویات لچرپن اے تیری زندگی دی بربادی دی وجہ اے تیری زندگی دی تباہی دی وجہ تے اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا فرمایا ادعوا ربکم تضرعا خفیہ امام ابن تیمیہ نو میں بڑی محبت دے نال پڑھیا ہے امام ابن قیم نو میں بڑی چاہت دے نال پڑھیا ہے انہاں دوواں اماماں نو اللہ پاک نے شان کیوں دیتا ہے اے دوویں امام ذکر بڑا کردے نے راتاں نو ذکر کردے نے خفیہ ذکر کردے نے تے جملہ پسند آئے تے سبحان اللہ کہہ دیا جے خفیہ ذکر دی وجہ تو اللہ نے دوواں اماماں نو اتنا بھاگ لا دیتا ہے رب نے انہاں دیاں ذاتاں نوں بھی اچھیاں کر دیتا ہے تے رب نے انہاں دیاں کتاباں نوں بھی اچھیاں کر دیتا ہے
حضرت شیخ الحدیث محمد بن عبداللہ حفظہ اللہ پہلی دفعہ میں شیخ کی زیارت فرمائی ہے. حضرت قاری صاحب تشریف فرمان ہے. حضرت امام ابن قیم رحمہ اللہ ابن تیمیہ انہاں دی زندگی تو جڑا مینوں راز ملیا ہے نا, خفیہ ذکر کرنے والے بندے دی کنڈ نہیں جے لگدی, انہوں شکست نہیں جی ہوندی. دعا میں کرنا ذرا ایک محبت نال آمین کہہ دیا جے, اللہ سانو محبت دے نال خفیہ ذکر کرن دی توفیق عطا فرما. تو کدیو دے دار اتے آیا ہی نہیں, اور تو کدیو دے دار اتے آیا ہی نہیں, چھپ کے پیار نہ بلایا ہی نہیں, اور میں بغی دیتے پنگی تے چور بندیا یاری دلوں دلوں رب نال, ایتھوں نہیں یاری دلوں دلوں رب نال چھوڑ بندیا, ذکر پروردگار دا نہ چھوڑ بندیا. سبق سنا دیو مینوں, ادعو ربکم تضرعا, پھر بولو ادعو ربکم تضرعا خفیا انہ لا يحب المعتدین. اپنے ملتان کے مشائخ کو پوچھ لو, میں البدایہ والنہایہ اندر پڑھے ہے, طبقات ابن سعد اندر پڑھے ہے. میرے جوانوں, کئی نبی دے یار ایک رات اندر لکھاں دفعہ سبحان اللہ بحمدہ پڑھ دے, اے ہزاراں دفعہ سبحان اللہ پڑھ دے, ہزاراں دفعہ استغفار کر دے. چکر چلدا پھردا بیٹیوں جے پردے چ بیٹیاں بیٹھیاں جے, تھانوں تے اللہ پاک نے بڑا لکی ٹائم دیتا ہے, بڑا سوہنا ٹائم دیتا ہے. خاوند جڑا ہے جاب تے ٹر جاندا ہے, کاروبار تے ٹر جاندا ہے, تے بچے سکولے ٹر جاندے نے. کرم والیے ٹی وی اگے نہ بیٹھیا کر, گوگل اگے یوٹیوب اگے فیس بک اگے نہ بیٹھیا کر, مصلا بچھا کے تے اپنے رب نال کلام لایا کر. ملتانیوں جنہ بیبیاں نے خفیہ سما رکھیاں نے, جنہ بیبیاں نے خاوند دے خلاف اپنے ماں باپ نو خفیہ گالاں کیتیاں نے, اللہ دی قسم انہاں بیبیاں دے گھر اجڑ گئے نے. تے جنہ بیبیاں نو گھر چ دکھ ملیا ہے, انہاں مصلے بچھا کے رب نال گلاں کیتیاں نے, اللہ نے انہاں دے گھراں نو محل بنا دیتا ہے. فرمایا ادعو ربکم تضرعا, تین گلاں رہ گئی نے, تھک ہو گئے سارے, بولو ادعو ربکم تضرعا خفیا انہ لا يحب المعتدین. جڑا بندہ خفیہ ذکر کرتا ہے کنارے لگ جاتا جے, رب نو خیر پا دینا جے. او لوگوں جڑی میں دوسری گل کرنی, جے کتے دوسرا خفیہ عمل آ جائے نا تو جو میرے پاس, پھر ویکھیو زندگی دی خوشبو کیسی, پھر ویکھیو دل دی گرمی کیسی, پھر دیکھیو اکھاں دا نم ہونا کیسا, پھر رحمت دے فرشتے بھی تہاڈے نال مسافر کرن گے, پھر اللہ پاک تہاڈی زندگی دی مٹی بھی سونا بنائے گا. دوسرا عمل جڑا خفیہ کرنا ہے, فرمایا یتلون آیات اللہ آناء اللیل وہم یسجدون. فرمایا جڑا بندہ خفیہ تلاوت کردا ہے, جڑا خفیہ ایک رکوع پڑھدا ہے, خفیہ دو رکوع پڑھدا ہے, خفیہ ادھا سپارہ پڑھدا ہے, خفیہ ایک سپارہ پڑھدا ہے. قرآن دی آیت دا ترجمہ سنیو سینے ٹھنڈ پاواں. رب کہتے نے جڑا بندہ میرے قرآن دی خفیہ تلاوت کردا ہے, اسی ایسے بندے دی بے قدری نہیں جے کرتے. اللہ فرماندے نے جڑا لک لک کے راتاں نوں اٹھ کے گڈی چ کلا بیٹھا ہے, قرآن زبانی کدی پڑھدا ہے کدی اتوں ویکھ کے پڑھدا ہے. فرمایا جڑا بندہ, جڑی بی بی, جڑا بندہ تنہائی اندر خفیہ قرآن دیاں تلاوتاں کردا ہے, اللہ فرماندے نے اسی دے اس عمل دی کدی بھی بے قدری نہیں کردے. واولئک من الصالحین, اے پیور نیک بندہ جے جڑا خفیہ تلاوت کردا ہے. دعا کر دیو اللہ خفیہ تلاوت دی توفیق عطا فرما. ساڈا یہ پروگرام کوئی فرقہ واریت دا پروگرام نہیں. اگر کوئی دیوبندی بیٹھا ہے, بریلوی بیٹھا ہے, اہل تشیع جو بیٹھا ہے, ساڈی محبت والی دعوت تے غور کرے. اسی کہنے ہیں کھبے سجے دائیں بائیں دھکے کھان دی لوڑ نہیں, ساری طاقت خفیہ ذکر اندر ہے. اج جدوں دی تو خفیہ غیبتاں کرنا ہے نا, خفیہ مولویاں دے بارے زباناں چلانا ہے نا, خفیہ رشتہ داراں دے بارے لچر پکنا ہے نا, ایسی
نے تیری زندگی نو برباد کر کے رکھ دیتا ہے کہ خفیہ تلاوت جدوں دی تیری زندگی چوں نکل گئی ہے میں تواڈے کول ایک سوال کرنا نمبر اپنی لاؤ اوے لک کے کلے مسیتے بہ کے کمرے چ بہ کے ادھا سپارہ پڑھیا دسو ہاں کنے مہینے گزر گئے نے ایک فرقہ پڑھیا کنے مہینے گزر گئے نے نہ میرے بیٹا جے چل ہے نا اللہ تیری نسل نو بھاگ لا دے اوے اللہ پاک تیرے وارے نیارے کر دے اللہ رحمت دے فرشتے تیرے دوست بنا دے اوے کچھ نہیں ہوگا تے کل ہو اللہ ہی پڑھدا رہیا کر کچھ نہیں ہوگا تے ربنا آتنا ہی پڑھدا رہیا کر جتھوں قرآن یاد ہی وہی بار بار تنہائی اندر پڑھدا رہیا کر اچھا جی مینوں حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نال بڑا پیار ہے میں تانوں پیار دی وجہ بھی دسنا تے پیار بھی دسنا ذرا اپنی بیداری دا ثبوت دیو گا ادعوا ربکم تضرعا نہیں ادعوا ربکم تضرعا وخفیا حضرت معاذ نال مینوں بڑا پیار ہے 17 سال دی عمر چ مسلمان ہوئے 36 سال دی عمر اندر تاؤں دے مرز اندر شام ملک اندر شہید ہو گئے ملتانیوں بڑا ہیرا نوجوان سی میرے نبی پاک دا بڑا شہزادہ صحابی سی ادھر ویکھیو بڑا سونا صحابی سی میرے نبی پاک دا حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ تو مینوں پتہ انہاں دا پیار کیوں زیادہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دن حضرت معاذ کو ویکھیا تے ویکھ کے نبی پاک نے 3 واری اللہ دی قسم چکی آپ نے فرمایا واللہ انی لاحبک یا معاذ معاذ مینوں اللہ دی قسم ہے مینوں اللہ دی قسم ہے مینوں اللہ دی قسم ہے میں نبی نو اللہ دی قسم ہے معاذ میں تیرے نال بڑی محبت کرنا معاذ میں تیرے نال بڑا پیار کرنا اور میرے پتر یہو جہا پت بن کے رہ تیرا ابا قسمہ چک چک کے کہے پتر میں تیری شرافت دی وجہ تو تیرے نال بڑا پیار کرنا تیری ماں قسمہ چک چک کے کہے دھیے میں تیری شرافت دی وجہ تو تیرے نال بہت محبت رکھنی ہاں اپنے استاد دیاں یہو جہاں خدمتاں کریا کر او جگہ جگہ تے قسمہ چک چک کے کہے میرا تے شاگرد ہی اے میرا تے مول ہی نے پایا حضرت معاذ نبی پاک نے فرمایا اللہ دی قسم معاذ میں تیرے نال بڑا پیار کرنا کہ میں بڑا سوچیا وجہ کی ہے وجہ ایک ہی نکلی ہے حضرت معاذ قرآن بہت زیادہ پڑھتے ہیں کہ نبی پاک کو جدوں نال دے محلے والے نا مدینے چوں ایک محلے والے آئے کہنے لگے سانو امام دے دیو نبی پاک نے حضرت معاذ نو کہیا کہ میں پھر غالباً بخاری چ کتے پڑھیا ہے حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ دی خاص خوبی یہ سی راتاں نو اٹھ کے تے رات دی تنہائی اندر رب دے قرآن دیاں تلاوتاں کردے سن اللہ خفیہ تلاوت نصیب فرما دے سارے بھی بولے لگتا ہے ناراض ہو گئے ہو سارے دعا کرو اللہ خفیہ تلاوت نصیب فرما دے لو جی میں شیرہ اندر ایک دعا کرنی ہے تو محبت کا سما پیدا کر دیو چند باتاں میں ہن ضروری تواڈے نال کرنیاں نے جیڑا تواڈے تو جامعہ رحمانیہ نہیں نہ پڑھیا یا ابن قاسم کھبے سجے ادارے نہیں نہ پڑھیا او ذرا اج دی میری 35-40 منٹ دی گفتگو سن کے عملی زندگی اندر اتار لوے اللہ دی قسم اٹھا کے کہنا ملتان او دے واسطے رحمت بڑھے گا اکھاں دی کلی او دے واسطے رب دی رحمت تے برکت بنے گی ایک تے خفیہ ذکر کردے رہنا دوسرا خفیہ تلاوت پاوے ایک پارا پڑھو ادھا سپارہ پڑھو ایک رکوع پڑھو تنہائی اندر اپنے اللہ نو قرآن سنانا ہے تے دعا میں کرنا ذرا یک زبان ہو کے محبت نال کیا جے اسی پڑھ دے رہیے قرآن اللہ کتنا سونا قاری صاحب قرآن میں پڑھ دے سن سورہ حشر دی آخری آیتاں پڑھیاں نے تے ایمان تازہ کر دیتا ہے اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دے نکلے جان اللہ سبحان اللہ محمد رامین کے آج اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دے نکلے جان اللہ سانو ایسی خوش الہانی دے سانو ایسی طرز بیانی دے تیری خلقت جدوں قرآن پڑھا تیری خلق کہے سبحان اللہ تیری خلق کہے سبحان اللہ اللہ سونے ایسی زندگی دے دے کہ قرآن پڑھتے پڑھتے دنیا تو چلے جائیے اللہ ایسی زندگی دے دے ذکر کرتے کرتے دنیا تو چلے جائیے فرمایا ادعوا ربکم تضرعا پھر بولو ادعوا ربکم تضرعا جدوں دا ادھروں شیطان ماری نا خفیہ دا ستیہ ناز کیتا ہی اے خفیہ دا لباس جدوں دا پھاڑے ہی نا ادوں دی تیری زندگی ویران ہو گئی ہے بیٹا
इन्हां यहूदियां ने फेसबुक के खंड के जरिए, यूट्यूब के खंड के जरिए तेनों देख ला फहाशी की दलदल अंदर ते अल्लाह की रहमत तो दूर कर दिता है। मुशाहिद बन के जिंदगी गुजार के फेसबुक का मुस्बत इस्तेमाल करेया कर, यूट्यूब का मुस्बत इस्तेमाल करेया कर, गूगल नेट का मुस्बत इस्तेमाल करेया कर। ये चीज़ां रहमत भी ने, हाँ मैं मुबालगा नहीं करता, अल्लाह की कसम ये चीज़ां जन्नत भी ने जे तू इन्हां ते एक दाई बन के जिंदगी बसर करना है, अपने उलमा दे क्लिप शेयर करना है, अहादीसे नबवियां शेयर करना है। खैर जिहड़ी गल मैं दसनी चाहना, आ जिहड़ी जिंदगी उजड़ी उजड़ी वीरान वीरान है ना, जिहड़ा बंदा खुफिया जिक्र नहीं करता उन्होंने चुगलियां का कैंसर लग जाता है, उन्होंने शरारतां का कैंसर लग जाता है। कभी मौलवियां नूं मुंह मारेगा, कभी सियासतदानां नूं मुंह मारेगा, कभी रिश्तेदारां नूं मुंह मारेगा। यह जिहड़ी ना है एक कदी भी मुंह दे अंदर रुकेगी। उन्हां औरतां दे घर बर्बाद हो गए जिहड़ियां खुफिया जिक्र नहीं जे करदियां, उन्हां औरतां दे घर उजड़ गए। खावद सोहना भी है, औलाद सोहनी भी है, घर बार भी है, लेकिन तिलावत खुफिया नहीं, जबान आवारा ते घर जहन्नम बन गया है। और लोगों खुफिया जिक्र जिंदगी दा दीवा जे, कबर दा दीवा जे, खुफिया तिलावत दुनिया दा दीवा जे, कबर दा दीवा जे। ये सारे सबक सुना दिओ। उदउ रब्बकुम तज़र्रुअन व खुफिया। लो जी हुण माशाअल्लाह मैं तीसरा अमल दसना, फिर चौथा तो फिर मैं इजाजत ले लेनी है। तीसरे अमल से जरा गौर फरमाना। अच्छा जेड़े तुहाडे चों अल्लाह रहम करे कोई बीमार बैठे ने ना, या जिन्हां दे कोई प्यारे बीमार ने, उन्हां वास्ते जिहड़ी अज दी मेरी तीसरी गल है ना, इहदे वास्ते जे तुहानूं मनोमन सोना खर्च के भी इत्थे पहुंचना पैंदा ना, ते मैं समझदा तीसरी गल दा हक अदा नहीं हो सकदा। उलमा इंशाअल्लाह इत्ते मोहर सबत करनगे। अगर चाहते हो ना अल्लाह एक्सीडेंट तो बचाए, अल्लाह वबावां तो बचाए, अल्लाह बीमारियों तो बचाए, इंज साहिबान की तरह अल्लाह का उतरिया असाब तो अड्डे तो टल जाए। ये तीसरा करने वाला काम है वे अपने अपने दायरे में रह के खुफिया सदका करता रहा कर, अल्लाह रहमतां दे सारे दरवाजे ही खोल देंगे। खुफिया सदके अंदर बड़ी ताकत है बेटा। इधर वे 10 रुपया दिया कर, 15 रुपया दिया कर, गरीबां की गुरबत वध गई खुफिया सदका नहीं जे कर दे, बीमारां की बीमारी वध गई खुफिया सदका नहीं जे कर दे। हाजी साहब बेटे नूं जदों मसीते लैके जांदे हो ना जुमे वाले दिन, 10 रुपये बेटे की जेब च पा के क्या करो बेटा, 10 रुपये पुत्र गले च पाने ने, धी नूं पैसे दिया करो गरीबां वास्ते, पुत्रां नूं पैसे ते खर्ची देंदे हो ना, उहदे च नाल सदके दे पैसे दे के बच्चियां नूं आदत पाया करो। और मुल्तानियों मैनूं रब दी कसम जे जिस बंदे की जिंदगी अंदर खुफिया सदका है, खुफिया सदका है, वो बंदा कदी नहीं डिगदा। ਉਹਦੇ ਕੋਲ ਜਿੰਨਾ ਵੀ ਵਾਧਾ ਘਾਟਾ ਹੋ ਜਾਏ ਫਿਰ ਵੀ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਉਹਨੂੰ ਝੁੱਪ ਲੈਂਦੀ ਜੇ। ਤੁਸੀਂ ਸਦਕਾ ਸੀ ਸਦਕਾ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਖੁਫੀਆ ਸਦਕਾ ਅਸੀਂ ਸਮਝਦੇ ਹਾਂ। ਸਦਕਾ ਉਹ ਨਹੀਂ ਕਰਨਾ ਜਿਹੜਾ ਮਿਲ ਲਾਨਰ ਹੈ, ਸਦਕਾ ਉਹ ਨਹੀਂ ਕਰਨਾ ਜਿਹੜਾ 70,000 ਲੈਂਦਾ 90,000 ਲੈਂਦਾ। ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੇ ਮਸਲਾ ਨਹੀਂ ਦੱਸਿਆ ਓਏ ਗਰੀਬ ਬੰਦੇ ਦੇ ਸਦਕੇ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਤੁਸੀਂ 10,000 ਲੈਂਦੇ ਹੋ, 500 ਰੁਪਈਆ ਇੱਕ ਸਾਈਡ ਤੇ ਰੱਖਦੇ ਹੋ, 20 ਰੁਪਏ 50 ਰੁਪਏ 100 ਰੁਪਇਆ ਕਿਸੇ ਨੂੰ ਪਾਣੀ ਲੈਤਾ, ਕਿਸੇ ਨੂੰ ਆਟੇ ਦਾ ਥੈਲਾ ਲੈਤਾ, ਕਿਸੇ ਨੂੰ ਦਵਾਈ ਲੈ ਦਿੱਤੀ, ਕਿਸੇ ਦੇ ਵੈਸੇ ਖਰਚ ਕਰ ਦਿੱਤਾ। ਸੁਣੀਏ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਰਵਾਇਤ ਸੁਣਾਣੀ ਚਾਹੁੰਦਾ मेरे और तुहाडे पीरो मुर्शिद इमामुल अंबिया जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल मुजाहिरु बिल कुरानी कल मुजाहिर बिस सदका वल मुजाहिरु बिस सदका। फरमाया जिवें खुफिया सदका करने वाले नूं बहुता सवाब मिलता है, इवें छुप छुप के कुरान पढ़ने वाले नूं भी बहुता सवाब मिलता है। इन्नी ताकत जे लुक लुक के सदका कर। अच्छा गल सुनो, 15 तो 20,000 बंदा महीने का लैंदा होवे ते ओ 24,000 रुपया कड्ढण नूं दिल ते नहीं ना करदा, काम ते बड़ा औखा है। पर अल्लाह फरमांदे ने बंदिया कौड़ा घुट पी लै, मैं तेनों इहदे सदके दे बदले अंदर कल क़यामत वाले दिन अपने अरश दा साया अता कर देंगा। फरमाया जेड़ा बंदा खुफिया सजदा सदका कर दे फहुवा खैर, ये तुहाडे हक अंदर बहुत ज्यादा बेहतर है। इहदे बदले अल्लाह ताला शाम ते अमाल तो बचा लैंदा है, अमाल दीयां बुराइयां तो बचा लैंदा है। हज़रात ज़ीवकार मेरे सामने दर्जनों वाक़ियात मेरी आंखों के सामने मुंडला रहे हैं कि लोगों ने डॉक्टरों ने जवाब दे दिता है, तवज्जो बेटे हकीमा ने जवाब दे दिता है, लेकिन नेक लोगों ने आख्या भाई खुफिया सदका कर। इन्हें कुआं खदवाया, इन्हें मिठे पानी का इस्तेमाल करवाया, इन्हें गरीबों के घर थैला आटे का घलिया खर्च किया, गरीबों दियां रगां तर होईयां ने, अंदरों दुआवां निकलियां ने, अल्लाह ने बगैर दवाइयां ते गोलियां दे शिफावां अता कर दित्तियां ने।
بلکہ شیخ صاحب انشاءاللہ تعید کرنگے کہ حسن درجے دی روایت ہے نبی پاک نے فرمایا دوائیاں کھا کے بھی اپنے بیماریاں دا علاج کریا کرو کہ اپنے بیماریاں دا علاج صدقہ کر کے بھی کریا کرو. حافظ ابن قیم رحمۃ اللہ علیہ نے ایک جگہ تے لکھ دیتا ہے آندے نے یہودی بھی صدقہ کرے تے آیا عذاب ٹل جاندا ہے. ملتانیوں میں فیصلہ آبادوں ایک گل دسنا جے فیس بکی سخی نہ بنیا جے فیس بکی صدقہ نہ کریا جے. ایک بچی نو 1000 روپے کا تھیلا لے کے دینا بدبختہ دے کیمرے چ فوٹو کھچ کے فیس بک تے لانا ہے کسی دی بہن ہے کسی دی بیٹی ہے یہ دے صدقہ تیرے لیے موجب لعنت بن جائے گا. کیوں؟ انہ لا یحب المعتدین. اللہ نے ہو جی اس کا نظام کرنے والے ریاکار بندے چھویں جے لگ جے اور لوگوں کاش اللہ مینوں ترس دے کاش اللہ مینوں الفاظ دے کاش میرا اللہ مینوں درد دے. اے تہاڈے دل چ میں گل اتاردا صدقہ نہ چھڈیا جے. 5000 بھی مہینے دا لیندے ہو پہلی جویں سنتا پڑھدے ہو جویں نفل پڑھدے ہو روزانہ 50 روپے 100 روپے 20000 25000 اپنی لیندے ہو تنخواہ. غریباں دی غربت ود گئی خفیہ صدقہ نہیں کرتے. بیماراں دیاں بیماریاں بڑھ گئیاں خفیہ صدقہ نہیں کرتے. ذرا سینے ٹھنڈ پا دیو ادعوا ربکم تضرعا اڑتے یار آخری گل رہ گئی ہے ناراض ناراض بیٹھے ہو ادعوا ربکم تضرعا. میرے فیصلہ آباد اندر درجنوں کیس ایسے نے ثاقب صاحب بیٹھ کے کھلے ہو 35 لاکھ روپیہ مرن تو بعد نکلے ہے. اللہ دی قسم زندگی اندر 35 روپے بھی صدقہ کرن دی توفیق نہیں ملی. پیسے تے اتنا تکبر نہ کر. پیسے نے تینوں بدتمیز بنا دیتا ہے. پیسے تو اٹھ کے بڈھے باپ نو تو کر کے بلانے. پیسے نے تیری آنکھاں جیسا خمار بھر دیتا ہے. کبھی تو اپنی کمزور بہن کی تیمارداری نہیں گیا. پیسے کی وجہ تو کسی بندے نو بندہ نہیں سمجھتا. اڈ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا کوڈی بھی نہیں مل پینا تیرے اس خالی خول دا. ڈاٹا تو حساب دینا ایک ایک بولدا ختم ہو جانیاں نے شانہ جو سیریاں. قبر نو اڈیکا روز رہندیاں نے تیریاں. قبر ہر روز پاوے تیرے کر پھیریاں. خالی تھے آیا میں دے خالی تو جانا تیاں دے پترا تیرے کم نہیں آنا. دن راتی کرے جنہ لئی تو بندیا ہیرا پھیریاں. ادعوا ربکم تضرعا ادھر سما بناؤ ہاں. ادعوا ربکم تضرعا. پاجی اے تنہائی چ اپنے اللہ نو وخا تو کنے ک پانی چ کی چوڑا مارتا پھرنا ہے کی رنڈیاں دے گانے سندا پھرنا ہے کی غیبت اور گماشتیاں نال جوانی برباد کردا پھرنا ہے. اپنے اللہ نو وخا میں کنے ک پانی چ کتے اپنے آنسو وخا کتے خفیہ ذکر دکھا کتے خفیہ تلاوت دکھا کتے خفیہ صدقہ دکھا. اللہ فرماندے نے جیڑا بندہ خفیہ نیک عمل کرتا ہے انہیں میرا حیا کیتا ہے تے میں اس بندے دا دنیا آخرت دے مل پاواں گا. اور غریبڑے ہو اے نہ کیا کرو 10 روپیہ جتے نے پتہ نہیں قبول نے کہ نہیں. میں بخاری یا مسلم چ ایک روایت پڑھ کے سنانا تے آخری گل کرنا. نبی علیہ السلام فرماندے نے ایک بندہ اللہ پاک دے رستے اندر ماڑا بندہ ہے ایک کھجور اللہ دے رستے اندر دیتا ہے. کی کھجور دی اوقات ہے جی؟ ہو سکتا ہے ویکھن والا مذاق اڑاوے تیری کھجور اللہ نے کی کرنی ہے. پر نبی پاک نے فرمایا بندہ حق حلال کھاندا کماوندا ہے کھجور اللہ دے رستے اندر دیندا ہے اللہ سچے ہاتھ نال قبول کردے نے. جویں تسی اپنے جانور دے بچے نو پالدے رہندے ہو اللہ اپنے بندے دی کھجور وڈھی کردے رہندے نے وڈھی کردے رہندے نے. جدوں پہاڑ جڈی ہو جاندی ہے کن بولو جدوں پہاڑ جڈی ہو جاندی ہے اللہ فرماندے نے او میرے بندے تو میرے رستے اندر کھجور نہیں دیتی تو میرے رستے اندر اول پہاڑ ہی دے دیتا ہے. مل تے رب پاؤندا ہے. ملتانیوں میرا جملہ سونے دے پانی نے لکھیو کنوں کو مل پواندا پھرنا ہے تے ہسدا دا اڈا دنیا. بھکھے نو
کوئی دیندہ نہیں، رچے نو کوئی ویندہ نہیں۔ میں ویکھیا، میں بھی اس دور چ گزرے ہاں، میں ویکھیا اللہ جاندا جے بھکھیاں نو کوئی نہیں جے دیندا، مذاق اڑاؤندے جے بھکھیاں دا، نیڑے نہیں جے لگن دیندے، گل گل تے دھدکار دے جے تے رب دے دوے تے جنہاں نے ویکھ کے خوش ہونا ہے وہی شریکہ کٹ دے جے، وہی حسد کر دے جے، کنا پیچھے وقت پیا برباد کرنا ہے۔ خیر آخری گل سنو تے پھر میں انشاءاللہ اجازت چاہنا۔ فرمایا ادعوا ربکم تضرعا، ادھے بول دے ادعوا ربکم تضرعا خفیا انہ لا يحب المعتدین۔ گڑ گڑا کے رب نو پکارنا ہے تے خفیہ خفیہ اللہ پاک نو پکارنا ہے تے یاد رکھنا ہے اللہ نو ریاکار بندے پسند نے۔ اے بھی کوئی کمال ہے، ادھر دیکھو کہ بندیاں سامنے بندہ بڑا حاجی نمازی لبادہ اوڑ کے آ جاوے تے گھر بالکل بگیاڑاں والی زندگی ہے، فحاشی والی زندگی ہے، غفلت والی زندگی ہے۔ کئی لوگ ہوندے نے لوکی ہون تے نمازاں پڑھ لیندے نے تے جدوں گھر اندر با اختیار ہوندے نے سمجھدے نے کسے دا زور نہیں چلنا، پھر خفیہ ذکر نہیں، خفیہ نماز نہیں، خفیہ تلاوت نہیں، پھر سارا کچھ ہی غفلت والا ہے، پھر سارا کچھ ہی بغاوت والا ہے۔ اے بربادی دی وجہ ایتھوں شیطان آ کے انسان دا ستیہ ناش کر دیندا ہے۔ اللہ پاک نے فرمایا جڑا خفیہ ذکر کردا ہے، خفیہ تلاوت کردا ہے، جڑا بندہ خفیہ صدقہ کردا ہے قدرت تے بڑی مہربان ہو جاندی ہے۔ اچھا تہاڈے جو بندہ مینوں کہے نا شیخ صاحب بڑے عرصے بعد ملتان آئے ہو، پھر پتہ نہیں کدوں آنا جے، کوئی ایسا جو وظیفہ دے کے جاؤ، عمل دے کے جاؤ کہ میں صاحب کرامات بن جاواں، میں مستجاب الدعوات بن جاواں، اللہ پاک مینوں ایمان دی مٹھاس عطا کر دے۔ خفیہ ذکر کریا کر، خفیہ تلاوت کریا کر، کچھ یہو جے ذکر بھی کر کے کسے نو نہیں پتا، رب نو پتا ہے تے تینوں پتا ہے، یہو جے بھی کوئی برکے صفحے قرآن دے پڑھ تینوں پتا ہے یا رب نو پتا ہے، تے صدقے دی تے بالکل ہوا نہ لگن دیا کر۔ آخری گل سن لو تے جے کتے اوکھے سوکھے ہو کے چوتھا عمل کر لو نا، فائدے مک گئے جے۔ کی یہ دسو کیڑا فائدہ بیان کرا، لمبی لسٹ ہے، کتے چوتھا کام کر لو فرشتے بھی تمہیں چک چک کے سلام کرن، کتے چوتھا عمل کر لو اللہ تہاڈی زندگیاں دیاں طریق راتاں بھی روشن کر دین۔ چوتھا عمل کیڑا ہے؟ فرمایا تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ کدی رات میں اٹھ کے ایک وتر پڑھ لیا کر، 3 وتر پڑھ لیا کر، 5 پڑھ لیا کر، کٹھے 7 پڑھ لیا کر، یا 2 کر کے 10 سے آخر سے ایک وتر پڑھ لیا کر۔ اور بیٹا تینوں 20 سال بعد گل سمجھ آ جائے، یہ بھی تیرا پھر نصیب ہی تے تیرا ظرف ہی، بیٹھیاں گل سمجھ آ جائے تے اللہ کا شکر ادا کری۔ تہجد دی نماز خفیہ آئی، چل میں تینوں گنجائش دینا ڈیلی نہیں تے ایک دن چھڈ کے ایک دن پڑھ لیا کر، اور پتہ ہفتے چ ایک واری پڑھ لیا کر، اور بیٹا مہینے چ ایک واری پڑھ لیا کر۔ 6 مہینے گزار دینا، کدی تہجد دا ذائقہ ہی نہیں چکھیا، کدی اس پڑھ لوں نہیں چکھیا۔ اٹھ اس ویلے اٹھ، شیطان دی ماں مر جاندی جے، ملتانی جملہ سنیو، شیطان دی ماں مر جاندی جے جدو بندہ رات نو اٹھ کے ٹھنڈے پانی کا وضو کر کے رب اگے ڈگدا ہے۔ اللہ اللہ اللہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی میں کیڑی حدیث بیان کراں تے کیڑی چھڈاں۔ نبی پاک نے فرمایا کہ بندہ تھکیا ٹوٹیا بیمار ہے، اٹھن نو دل نہیں کردا، پھر بھی آخر پیر اٹھ کے فرمایا جے 2 رکعتاں پڑھ لوے، او ملتان دے ایک کوٹھے چ 2 رکعتاں پڑھ لیا ہوندا ہے، اللہ عرش بری تے مسکرا رہا ہوندا ہے، اللہ بڑے ہی خوش ہوندے نے، اللہ بڑے ہی راضی ہوندے نے۔ اس ویلے اٹھیا کر، اللہ آسمان دنیا دے نزول فرماندے نہیں۔ نبی پاک نے فرمایا اس ویلے دی اللہ دعاواں رد نہیں جے کر دے۔ حضرت شیخ تشریف فرمانے، حضرت استاد الحفاظ تشریف فرمانے، پوچھ لو، فرمایا افضل الصلاۃ بعد الفریضہ قیام اللیل، فرضاں تو بعد سب نالوں افضل نماز تہجد دی نماز ہے۔ آخری حدیث سن لو پھر انشاءاللہ گل ختم کریے۔ نبی پاک نے فرمایا علیکم بقیام اللیل، رات کو کچھ نہ کچھ نماز ضرور پڑھ لیا کرو، کیوں؟ فَإِنَّهُ دَأْبُ الصَّالِحِينَ قَبْلَكُمْ، میں حدیث دھیان نہ سنیو، فرمایا تہاڈے تو پہلے جننے بھی اللہ دے نیک بندے گزرے نے سارے تہجد گزار گزرے نے۔
कुर्बतुन इला रब्बिकुम, छले कड़े धागे पाने की लोड़ नहीं, मलंग बन के किते चिल्ले कट्टन की लोड़ नहीं। सुनो लोगो, साडा पैगाम फिरका वरीयत का पैगाम नहीं जे बरेलवियो सुनो, देवबंदियो सुनो, अहले तशय्यो सुनो, शैतान दाल आ गया जे रब दे करीब होना चाहते हो। फरमाया नेरे च उठ के नमाज पढ़िया करो, अल्लाह कुर्बत दियां सारियां मंजिलां अता कर देंदे जे, अल्लाह बदियां तो बचा लेंदे जे। मनहातुल इस्म मगफिरतुल सय्यात। अच्छा एक पंजवां लफ्ज़ भी सुनिया जे, फरमाया मतवातुन लिल जसद औ कमा काल। फरमाया जेड़ा उस वेले उठ के रब के रो पैंदा है, अल्लाह पाक नूं जिस्मानी बीमारियां तो निजात अता कर देंदे। अल्लाह रूहानी तौर पर भी सेहतमंद करता है, जिस्मानी तौर पर भी सेहतमंद बना देता है। और मेरे वीर गल सुनी यार, गल मेरी मुख्तली है पुत्र, 25 साल तजद ना पढ़ के तो देख लिया ना, 30 साल उन्हें भी तो गुजार ले ना। हुण जरा थोड़ा जिहा बिस्तर ना जिहाद कर, हाँ नींद ना जिहाद कर, उस वेले उठ के अपने रब नूं आखिया कर। हुण मैं दुआवां च शेरां च दुआ करना, जरा सुन के मुहब्बत नाल मिल के आजे, फिर गल मुकाईए। तहज्जुद वेले उठिया करो ते नाले रब नूं किया करो, तेरे दर ते हाँ आया रुड़ रुड़ के, तेरे दर ते हाँ आया रुड़ रुड़ के, तेरे तरले हाँ पांदा मुड़ मुड़ के, सिर सुट के हाथ जुड़ जुड़ के, एक खैर दा चुटका पा दे तू। फिर कहो आमीन। तेरे दर ते हाँ आया, लो हुण मैं दुआ करनी है मोहब्बत नाल मिल के आजे। तेरे दर ते हाँ आया रुड़ रुड़ के, तेरे तरले हाँ पांदा मुड़ मुड़ के, सिर सुट के हाथ जुड़ जुड़ के, एक खैर का चुटका पा दे। गल सुनो यार, माइंड ना करो, मैं बड़ा मेरा दिल खुश होया। भावें यहो जे जलसे हर रोज तुसी मुल्तान अंदर कराओ, मेरा टाइम हासिल है। अज जो मैं स्टेजा ते वेंदा ना, तमाशबीनियां मरासियां वाले काम, खब्बा हाथ चुक लो, सज्जा चुक लो, पिछला महला बोलो, चीखो चिल्लाओ। मैं ऐसे जलसियां का कायल नहीं जे, मैनू डर लगता है। मैं अल्लाह की पनाह मंगना, जो मैं तमाशबीनियां वेंदा ना अजकल कॉन्फ्रेंसां ते, अल्लाह की कसम उठा के कहीं मैं इधर मैं बेहतर समझना मैं घर बैठा रहा, लेकिन मैं इन्हां मुट्ठी पर नौजवानों नूं, तलहा साहब नूं, इन्हां दी पूरी टीम नूं, अगर चाहे मैं अहबाब नूं नहीं जानता, मेरा बहुत ज्यादा दिल खुश होया तुहाडा स्टेज देख के, मेरा बहुत ज्यादा दिल खुश होया तुहाडू सामीन दी तवज्जो और तुहाडी मोहब्बत और संजीदगी देख के। रात नूं उठ के नाले अपने रब नूं क्या करो। हुण आखिरी मिसरा जे फिर सबक सुनायो तो मैं इजाजत चाहनी है। रब नूं पता की कहना है, तेरे दर जिया होर, तेरे दर जिया मौला दर नहीं, अल्लाह तेरे दर जिया होर कोई दर नहीं। अल्लाह तेरा बुआ छड़ के मैं किथे जावां, तेरे दर जिया घर भी कोई नहीं, ते तेरे घर जिया घर भी कोई नहीं। अल्लाह सामने रोया करते, रब सामने गिड़गिड़ाया कर, अल्लाह सामने रोया करते, अल्लाह सामने आंसू बहाया कर। ताई दे कुरान ने आखिया, उदउ रब्बकुम तज़र्रुअन, उनके बस कर दी है, मैं मिलके बोलो हाँ, उदउ रब्बकुम तज़र्रुअन। कोई कहेगा नहीं जो सीरत तो नबी कॉन्फ्रेंस गया तो की लैके आए हो, तुसी कहना मैं खुशियां का सिरा लब के लै आया, और मैं सिर्रो हयाते सालिहीन लब के लै आया, नेकां पाकां दी जिंदगी दा राज लब के लै आया, नबी दी 23 साला सीरत को लब के लै आया। खुफिया उदउ रब्बकुम तज़र्रुअन, नहीं जिन्ने आए हो सारे, उदउ रब्बकुम तज़र्रुअन खुफिया इन्नहु ला युहिब्बुल मुअतदीन। चार दिन खुफिया या हय्यु या क़य्यूम बिरहमतिका अस्तगीथ पढ़, खुफिया अल्लाह अल्लाह रब्बी ला युशरिक बिही शैय्या पढ़, ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्द व हुवा अला कुल्लि शैइन कदीर पढ़। वेख अल्लाह तेनों कितनियां बरकतां अता कर दे। जो कुछ लिखिया है विच नसीब साडे, ओही तू लैना ओही मैं लैना, तेरियां मेरियां आखना किस कारे, तू ही टह पैना ते मैं भी टह पैना, सदा आया ते बुकना मार टुरना, ना कुछ तू लेना ना कुछ मैं लेना। जो गुजरेगी सो जान अपनी ते, ओही तू सहना ओही मैं सहना, मेरा तेरा मुल्तानिया की झगड़ा, ना तू रहना। उत्तर किसी ने कबर से फेरा भी नहीं पाना। साकब साहब एक बंदे ने पूछा, अब्बा जी कदों के फौत होए ने? मैंने कहने लगा 6 साल हो गए। मैं क्या कबर से कदों का किया? कहता मौलवी साहब शर्म आती है, मैं की दसा। मैं नहीं दस, कहता 4 साल हो गए कबर से नहीं जा सके।
پتر شرارتاں عقیدتاں جڑا تینوں گند لگا ہے نا فیس بک دا، ایک قبر دا نیرا ہی، ایک گند اتار، ایک کینسر ہی۔ میں بلڈ کینسر نو کینسر نہیں مانتا، چلو زیادہ تو زیادہ مر جائے گا، قبر سے ٹر جائے گا۔ تے جڑا چگلی دا کینسر ہے نا، فحاشی دا کینسر ہے، یہ دنیا بھی برباد کرتا ہی تے آخرت بھی برباد کرتا ہی۔ پھر میں گل آخرت پہ کہنا چاہنا، اے گلاں بیٹھے بیٹھے سمجھ آ جان کہ شکرانے دے 2 لفظ پڑھے آگے، نہ سمجھ آن 20 سال بعد سمجھ آ جان۔ سکون انہاں 4 شہواں دے کھبے سجے اگے پیچھے جے، انہاں 4 چیزاں نوں زندگی تو کٹ دیو۔ میں الحمدللہ یورپ، عرب، افریقہ، دنیا دے درجنوں ممالک اندر جا کے دیکھیا ہے جدی زندگی چ خفیہ ذکر نہیں نا، خفیہ تلاوت نہیں نا، خفیہ صدقہ نہیں نا، اور خفیہ تہجد نہیں نا، بس وہ اجڑیا اجڑیا ویران ویران نے اکو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے جنہیں رب دیا یاریاں چھڑ دیتیاں۔ اچھی بولو نہ جتیاں بازیاں بھی۔ سبق سناؤ ہاں، ادعو ربکم تضرعا، اڑتے بولے میں تقریر پھر شروع کر دینی ہے۔ ادعو ربکم تضرعا، ادعو ربکم تضرعا خفیا انہ لا يحب المعتدین۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔